بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم راستہ راستی بھول گیوں راس تقوی نو پایائی ول میاں ول کڈنے دا تینوں ول نہیں جا ول او دے ول میاں ولی ول کڈا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں تاج اس وقت ول ول ہو سی تاج اس وقت ول ول ہو سی جدوں رب ہو سی تیرے ول میاں اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے محترم دوستو بزرگوں بھائیوں انتہائی احترامہ دے لائق میری اسلامی روحانی ماؤں معززات بہنوں دعا ہے اللہ تبارک و تعالی جمعۃ المبارک دیاں رحمتاں برکتاں اللہ پاک ہر مسلمان نو نصیب فرمائے جو اسی قرآن و سنت دیاں باتاں سنیے سنائیے اللہ پاک سانو سارے نو قرآن و سنت کے مطابق اپنا عقیدہ اپنا عمل اپنے شب و روز گزارنے دی اللہ توفیق نصیب فرمائے۔ میرے بھائیوں
عید الاضحیٰ دی آمد آمد ہے، اور اس عید الاضحیٰ دی مناسبت نال جد الانبیاء بانی کعبہ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت مبارکہ دا تذکرہ کرانگا، اور نال نال انشاءاللہ تربیتی اصلاحی باتاں بھی ہون گیاں، اور اللہ تعالی میرے سمیت اللہ عقیدہ توحید نصیب فرمائے، اور اللہ تعالی اپنی محبت اپنا قرب نصیب فرمائے۔ حضرت ابراہیم علیہ السلام دے تذکرے اونا دیاں یادہ دے نال اللہ دا قرآن پڑھیا ہوئے ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے، میں اپنے باپ حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کر کے آیا ہاں۔ سبحان اللہ۔ او پیغمبر نے بعد مفسرین نے لکھیا ہے، اللہ پاک نے انہاں دی نسل وچوں اللہ نے 70,000 انبیاء علیہ السلام مبعوث فرمائے، بعد نے 80,000 دا بھی تذکرہ کیتا ہے۔ تو میرے بھائیوں، حضرت ابراہیم علیہ السلام دیاں یاداں، آپ دیاں وفاواں، آپ دیاں قربانیاں، آپ دی استقامت، اور آپ نے شرک دے ایوانہ دی اندر توحید دے ترانے بلند کیتے، توحید دی آواز بلند کیتی۔ حضرت ابراہیم علیہ السلام نے پھر دشمنہ نے کی کچھ نہیں کیتا، آگ اندر ساڑن دے پروگرام بنائے، حضرت ابراہیم علیہ السلام نو طرح طرح دیاں پریشانیاں دے اندر مبتلا کیتا، طرح طرح دیاں آزمائشاں دے اندر حضرت ابراہیم علیہ السلام نے آزمائشاں دا مقابلہ کیتا، اور اللہ دے پیغمبر دی ایک ہی دعوت سی کہ لوگوں، ساری کائنات دا خالق مالک صرف اللہ ہے، ساری کائنات دا داتا صرف اللہ ہے، ساری کائنات کو دینے والا صرف اللہ ہے، نفع نقصان دا مالک صرف اللہ ہے، عزت ذلت دا مالک صرف اللہ ہے، عبادت دے لائق صرف اللہ دی ذات ہے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی دعوت دا آغاز سب تو پہلے اپنے گھر وچوں شروع کیتا، اور اللہ تبارک و تعالی نے اپنے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا، وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، سب تو پہلے اپنے عزیز و قارب نو اللہ دے عذابہ کو ڈراؤ، اپنے اللہ دی دعوت پیش کرو، اپنے اللہ دا تعارف کراؤ، اپنے عزیز و قارب تو دعوت شروع کرو۔ اللہ اکبر۔ اپنے گھر والیاں تو دین دی تبلیغ شروع کرو نا۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر اس خوبصورت انداز کے اندر اللہ کریم نے بیان فرمایا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا، اے میرے محبوب
پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، اے میرے نبیاں دے امام پیغمبر صلی اللہ، سارے مل کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے ویر میرے واسطے بے شک نہ بولیا کر، اپنے سونے نبی دا نام سن کے درود پاک پڑھیا کر، جانا ہے اللہ میرے تے راضی ہو جائے، اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول شروع ہو جائے۔ اللہ اکبر۔ اللہ تبارک و تعالی نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، اے میرے محبوب کس کتاب اندر ذکر کرو حضرت ابراہیم علیہ السلام دا، انہو کان صدیقا نبیا، بے شک اللہ دے سچے نبی سن، سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ اتے اللہ تبارک و تعالی فرما دینے، اے میرے محبوب حضرت ابراہیم علیہ السلام دی خبر بیان کرو۔ میرے بھائیو اے پکیاں خبرانے، انہاں خبراں اندر کوئی شک نہیں ہے، اے اللہ دے قرآن وچ خبراں بیان کیتیاں گئیاں نے۔ دنیا دیاں خبراں تے بڑے شوق نال پڑھنا ہے، دنیا دیاں اخباراں دا بڑا گہرائی نال مطالعہ کرنا ہے۔ کدی اللہ دے قرآن بھی پڑھ لیا کر، کدی اللہ دے قرآن دے اوراق بھی کھول لیا کر، کتے سیرت ابراہیم نظر آئے گی، کتے سیرت اسماعیل نظر آئے گی، کتے میرے پیغمبر دے اخلاق دے تذکرے نظر آن گے، کتے صحابہ دے ایمان دیاں گواہیاں نظر آن گیاں، کتے میرے ویر حضرت اللہ اکبر ابراہیم علیہ السلام دی تینوں استقامت ملے گی، حضرت ابراہیم دیاں قربانیاں دا تذکرہ ملے گا۔ آؤ ویروں میں قرآن سناواں، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ اللہ تبارک و تعالی فرماندے نے اسی حضرت ابراہیم علیہ السلام نو ازمایا، اسی انہاں نو ازمائش در ازمائش اللہ اکبر مبتلا کیتا، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ اللہ اکبر، ہر ازمائش وچوں کامیاب ہوئے، 100/100 نمبر حاصل کیتے، فرمایا قال انی جاعلک للناس اماما۔ اللہ کریم فرمان دے لے اسی پھر پیشوا چن لیا، اسی امام چن لیا، اسی اپنے ابراہیم دا انتخاب کر لیا۔ قال ومن ذریتی قال لا ینال عہد الظالمین۔ اللہ کریم نے انہاں دی اولاد نو بھی چن لیا، سبحان اللہ۔ میرے بھائیوں میرے دوستو بزرگوں، فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى
اللہ تیرے قرآن تو صدقے جاواں، اللہ تیرے قرآن دی صداقت تو قربان جاواں۔ کیویں قرآن کھول کھول کے باتاں بیان کردا ہے حضرت ابراہیم علیہ السلام دیاں اے شاناں اللہ دے نبی دی سیرت دے تذکرے، بات لمبی نہ ہو جائے میرے بھی توجہ فرمانا ذرا۔ حضرت ابراہیم علیہ السلام سب تو پہلے اللہ دی توحید دی دعوت پیش کیتی ہے، اپنے بابے آدر تو شروع کی تھی، اپنے ابو تو شروع کی تھی، تے اللہ دے پیغمبر دا انداز کیے سبحان اللہ۔ اللہ نے اپنے سونے محبوب تے اس انداز نو قرآن بنا کے نازل فرما دیتا، سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا اذ قال لأبیہ، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اپنے باپ نو یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے میرے ابو جی سبحان اللہ، انداز اللہ دے پیغمبر دا ویکھو، اے نوجوانو اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا انداز چیک کرو۔ اے میرے ابو جی اینا دی عبادت کیوں کر دے ہو جڑے سن دے نہیں نے، جڑے دیکھ دے نہیں نے؟ فرمایا اینا دی پوجا کیوں کر دے ہو؟ اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، جڑے تانوں کچھ دے بھی نہیں سکدے، کسے شے دے اختیار بھی نہیں رکھ دے، اے تانوں فائدہ بھی نہیں پہنچا سکدے۔ اے میرے بابا اے میرے ابو جی تسی انہاں دے سامنے کیوں اپنی جبین جھکاندے ہو؟ انہاں دے سامنے کیوں اپنے سر نو جھکاندے ہو؟ ابو جڑے سنتے بھی نہیں، جڑے دیکھتے بھی نہیں، تسی انہاں دی پوجا کیوں کردے ہو؟ حضرت ابراہیم علیہ السلام اپنے ابو نو سمجھا رہے نے، لوگو اے اللہ دی دین ہے، اللہ جنوں علم عطا کر دے، اللہ جدے سر تے چاہے نبوت دا تاج سجا دے وے، اللہ علم نبوت عطا کر دے وے، اللہ عقل و شعور عطا کر دے وے، اے سونے اللہ دی عطا ہے نا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني، سبحان اللہ۔ اے جڑے دیکھ دے نہیں سن دے نہیں، کئی ساڈے پرانا انہاں نوں بھی بھلیکھا پیا ہے، او جی سندے نے قبراں والے سندے نے، اچھا جی چلو مان لیا سندے نے، مان لیا جی تسلیم کر لیا سندے نے، تے پھر اگوں جواب بھی آندا ہے کیوں جی؟ اچھا اللہ نے سنن دی طاقت دیتی ہے تے بولن دی طاقت نہیں دیتی ہے؟ اللہ نے سنن دی طاقت دیتی ہے تے بولن دی طاقت اللہ نے چھین لی ہے؟ اے جی سن دے نے، کون بکرے لے کے آیا ہے، کون دودیاں دیگاں لے کے آیا ہے، کون پتاسے لے کے آیا ہے، کون مکھانے لے کے آیا ہے، او سن دے بھی نے تے دیکھ دے بھی نے۔ اللہ فرماندے نے لوگو اے علم
علم والا تے جاہل برابر نہیں ہو سکدا، رات اندھیرا برابر نہیں ہو سکدا، اے دیکھن والا تے انا برابر نہیں ہو سکدا، او کائنات والیو اے مویا تے زندہ برابر نہیں ہو سکدا، جنوں کفن اپنے ہتھی پوا دئیے، جنوں غسل آپ دوا دئیے، جنوں کندیاں تے چا کے او قبر اندر پا دئیے، اتے مٹی دا ڈھیر سجا دئیے، اتے پھلاں دی بارش پا دئیے، او میرے ویر او نہیں سن دے، انہاں نوں تے آپ دعاواں دی لوڑے، سارے کہندے نے دعا کرو اللہ قبر دیاں منزلہ آسان کر دے وے، دعا کرو اللہ بشری غلطیاں معاف کر دے وے، غلطیاں تو پاک، غلطیاں تو مبرہ اللہ نے کوئی ذات بنائی ہے تو میرے محمد مصطفیٰ دی ذات ہے۔ اللہ نے کوئی غلطیاں تو مبرات پاک اگر کوئی ذات بنائی ہے او میرے سونے محمد دی سبحان اللہ۔ لوگوں جڑے قبر اندر چلے جان انہاں واسطے دعا کری دیے، آکھی دا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ سونیا سانو بھی معاف کر دے، ساڈے ماپیاں نو بھی معاف کر دے، اللہ ایمان والے نو بھی معاف کر دے، اللہ یوم حساب دیا منزلہ آسان کرنا۔ سبحان اللہ۔ میرے بھائیو زندہ تے مردہ برابر نہیں، جیڑا دنیا تو فوت ہو جائے اللہ دا قانون کیا ہے؟ اللہ تبارک و تعالی فرماندے نے وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ۔ اے میرے نبی تسی قبراں والیاں نو نہیں سنا سکدے، قبراں والیاں نو تسی نہیں سنا سکدے۔ ایک ہی ہے، اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن ہے، حق دا بیان ہے، اللہ دا قرآن ہے، اس بادشاہ دا پاک کلام ہے۔ سبحان اللہ۔ انکا لا تسمع الموتا، جیڑا فوت ہو جائے، جیڑا موت نال ہمکنار ہو جائے، لا تسمع الموتا، او نہیں جے سندا۔ اللہ اکبر۔ مسلمانوں سندا جیڑا بندہ ہے او سلام دا جواب دیندا ہے، او اگوں بات دا جواب دیندا ہے۔ پتہ لگا جڑے جواب نہیں دیندے تے قیامت تک بھی نہیں دے سکدے، او کدی اگوں آواز نہیں آئی، کدی جواب نہیں آیا۔ کیوں جواب نہیں آیا؟ میرے اللہ دا قانون ہی نہیں ہے۔ فرمایا قانون کی ہے وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ۔ اے میرے نبی تسی قبر والیاں نو سنانا چاہو تو نہیں سنا سکدے۔ اللہ دے پیغمبر فرماندے نے بابا اے نہیں سن دے، یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے ابو جی مینو اللہ نے علم نبوت عطا کیتا ہے، مینو اللہ نے عقل و شعور عطا کیتا ہے، مینو اللہ نے سمجھ بوجھ عطا کیتی ہے۔ فتبعنی تسی میری پیروی کرو، فتبعنی اہدک صراطا سویا۔ اے سیدھی راہ دے میرے بابا،
تسی میری پیروی کرو گے، اے صراط مستقیم جے، اے سدھی راہ جے۔ اللہ اکبر۔ فرمایا یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اللہ تبارک و تعالی فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام دی دعوت اللہ دا قرآن بنیا، یا ابتی لا تعبد الشیطان، ابو جی شیطان دی عبادت نہ کرو، ابو شیطان دے آنکھیں نہ لگو، ان الشیطان کان للرحمن عصیا۔ بابا اے جڑا شیطان ہے اے میرے اللہ دا دشمن ہے، میرے رب دا دشمن ہے، میرے رحمان دا دشمن ہے۔ میرے ابو جی انہاں دی عبادت نہ کرو، اے شیطان دے آنکھیں نہ لگو۔ میرے بھائیو اللہ تبارک و تعالی فرماندے نے اے شیطان جڑا ہے انسان دا کھلا دشمن ہے، ہر وقت کوشش کردا ہے آدم دے بیٹے دے منہ وچوں کفر نکلے، شرک نکلے۔ کھلا دشمن دن رات گمراہ کرنے دی کوشش کرتا ہے، دن رات اپنے حربے استعمال کرتا ہے، مختلف طریقیاں دے نال انسان نو گمراہ کرنے دی کوشش کرتا ہے۔ اے شیطان اتنا بڑا دشمن ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جویں جسم اندر خون گردش کردا ہے ایویں خون اندر اے شیطان جڑا ہے گردش کردا ہے۔ میرے ویر کھلا دشمن ہے، اپنے دشمن نو پہچان، اپنے دشمن نو پہچان جڑا تینوں اللہ تو دور کرنا چاہندا ہے، اللہ دی رحمت تو دور کرنا چاہندا ہے، تینوں اللہ دیاں ناراضگیاں دا حقدار بنانا چاہندا ہے۔ اے شیطان جڑا ہے انسان دا کھلا دشمن ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جس ویلے آدم دا بیٹا اللہ نو سجدہ کردا ہے تے سجدے دی حالت اندر انسان سب تو زیادہ اللہ دے قریب ہوندا ہے۔ یہ شیطان جڑا اپنے سار اندر مٹی پاندا ہے، کھے پاندا ہے، واہ ویلا کردا ہے، ہائے ہائے کردا ہے، کہندا ہے ابن آدم نو سجدے دا حکم ہویا، انہیں سجدہ کر کے اللہ دا قرب پا لیا، اللہ دی رحمت پا لئی، کامیابی پا لئی، انہیں رب دی رضا پا لئی۔ مینوں سجدے دا حکم ہویا، میں انکار کر کے اللہ دا نافرمان بن گیا، مردود بن گیا، لعنتی بن گیا، میں سجدے دا انکار کر کے اللہ دے غضب دا حقدار بن گیا۔ نبی علیہ السلام نے فرمایا واقعہ بیان کرنا مقصود نہیں، نال نال تربیتی باتاں، اصلاحی باتاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جس ویلے اذان دی نا فجر دی، اے شیطان تھپکیاں دے کے سلاندا ہے، تھپکیاں دے دے کے ستا رہو، کوئی گل نہیں، بڑی پیاری نیند ہے، نیند پوری کرنی چاہیے، اٹھ پاں گے، بڑی عمر پئی ہے، توبہ کر لیں گے، پڑھ لیں گے، نماز پڑھ لیں گے، بس تھوڑی دیر ٹھہر کے پڑھ لیں گے۔ اللہ اکبر۔ اے شیطان جڑا ہے تسلیاں دیندا ہے اور تھپکیاں دیندا ہے۔ اللہ اکبر۔ جس ویلے اپنے مشن وچ کامیاب ہو جاندا ہے تے کہندا ہے اپنے ساتھیاں نو کہندا ہے جا کے او ویکھو میں کامیاب ہو گیا، میں فلاں بندے نو نماز نہیں پڑھن دیتی، اپنے رب نو سجدہ نہیں کرن دیتا۔ میرے ویر نماز پڑھیا کر،
نماز دی فکر کریا کر، نماز پڑھیا کر، اے مومنا جس دنیا تے آیا ہے تے ننگا آئے، دنیا تو جائیں گا تے کفن دا ٹکڑا پا کے جائیں گا۔ دنیا تے آیا تیرے کان اندر اذان آکھی گئی، دنیا تو جائیں گا تیری نماز جنازہ ادا کیتی جائے گی۔ یہ بھی قسمت نال جے سنت دے مطابق نصیب ہو جائے، ورنہ ہون تے جھٹکا مار کے برا کر دینے۔ اللہ اکبر۔ میرے بھائیوں، میرے دوستوں، بزرگوں، تائیں تے اللہ والا لکھ دائے نا، اللہ والا کہندہ ہے سبحان اللہ، اللہ کو لو دعا کر دائے، مینوں تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، مینوں تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، مینوں اپنے ہی در تے جھکاویں مالکا، تیرے اگے جھولی اڈا خیر پاویں مالکا، مینوں اپنے ہی در تے جھکاویں مالکا، تیرے اگے جھولی اڈا خیر پاویں مالکا، تو صراط مستقیم تے چلاویں مالکا، مان پاپی ابلیس دا تو توڑ مالکا، مینوں تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، تو ہی پالن ہار کیویں تیرا بوا چھڈا میں، سب دا پالن وال کون ہے؟ سب دا پالن ہار کون ہے؟ جنہ دا پالن ہار ہے بھائی اسحاق صاحب اچھی بولو کون ہے؟ اللہ اکبر۔ تو پالن ہار کیویں تیرا بوا چھڈا میں، تو پالن ہار تیرا بوا کیویں چھڈا میں، دیوی ہمتا تو بت سارے ٹکا وڈا میں، تیرے در پہ کے سجدے لکیراں کڈا میں، تیرے در سجدے پہ کے لکیراں کڈا میں، دیواں اکھیاں دا پانی بھی نچوڑ مالکا، دیواں اکھیاں دا پانی بھی نچوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، مینوں دتا تو وجود لتا پاواں دتیاں، جدوں ہویا بیمار میں تو شفاواں دتیاں، جدوں ہویا بیمار تو شفاواں دتیاں، ہاتھ پیر نک منہ تے نگاواں دتیاں، میرا انگ انگ دتا ہے تو جوڑ مالکا، مینوں تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے بابا جی شیطان جڑا ہے میرے رحمان دا کھلا دشمن ہے، اے تے آنکھیں نہ لگ ابا انہاں گلاں تو بعد آ جا۔ حضرت ابراہیم علیہ السلام پھر اپنے باپ نو مخاطب ہوندے نے کہندے نے کیا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابو جی مینوں ڈر لگتا ہے
چھو لوے کتے اللہ دی پکڑ نہ آ جائے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن ابو کتے اللہ دی پکڑ نہ آ جائے کتے اللہ دا عذاب نہ آ جائے فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا اے شیطان جڑا ہے اے اللہ دا دشمن ہے اے اللہ اکبر فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا اے تیرا کدی بھی سجن نہیں ہو سکدا اے تے تیرا دشمن ہی دشمن ہے بابا مینوں ڈر لگدا ہے کتے اللہ دا عذاب نہ چھو لوے ابو جان میں اس فکر اندر میں اللہ دا نبی ہاں میرا بابا جہنم دا بالن نہ بن جائے میرا ابو اللہ دیاں ناراضگیاں دا مستحق نہ ہو جائے میرے بھائیوں میرے دوستوں بزرگوں اللہ اکبر اللہ تیری قدرت و صدقے جاواں میرے ابراہیم نے بڑیاں کوشاں کیتیاں لوگوں ایویں نہ گل کر دیا کرو مولویاں دے بعد اندر تشہیری نہیں رہی میرے بھائیوں جے بیان واز کرن والے او نہیں تے واز سنن والے بھی او نہیں میرے ویر میرے بھائی اللہ دے نبی نالوں ود کے تشہیر والا کون ہو سکتا ہے اللہ دے پیغمبر نالوں ود کے فہم و فراش والا کون ہو سکتا ہے حضرت ابراہیم علیہ السلام نے ابو جی کہہ کے زبان تھک گئی حضرت ابراہیم علیہ السلام بار بار ترلا مار دینے ہر ساویے نل سمجھان دی کوشش کر دینے میرے بھائیوں مگر باپ گل نہیں مندا باپ کو کی جواب دیندا ہے قال الراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا اے ابراہیم تو انہاں گلاں تو باز نہ آیا تو انہاں باتاں تو نہ مڑیا میں تینوں پتھر مار مار کے رجب کر دیاں گا میں تینوں پتھر اندر ہی دبا دیاں گا میں تیرا خاتمہ کر دیاں گا لوگو توحید مسئلہ ہی انج دے اپنے جمن والے باپ نو بھی توحید سنائی جائے وہ بھی جان دا دشمن بن جاندا ہے اگر جمن والی ماں نو بھی اللہ دی توحید تے یکتائی دے ترانے سنائے جان وہ بھی جان دی دشمن بن جاندی ہے اے مسئلہ ہی توحید دیکھو جی ہے جے سکے چاچے نو بات سنایا جائے وہ بھی پتھر مارن تے تیار ہو جاندہ ہے اے مسئلہ ہی توحید انجدہ ہے جیڑا بھی سنائے انہوں پتھر مارے جاندے نے انہوں آگ دیاں کولیاں تے لٹایا جاندہ ہے انہوں آگ اندر پھینکیا جاندہ ہے لوگوں میرے ویرو میرے بھائیوں اپنے اللہ دی توحید سنایا کر کوئی ملامت کرے کوئی جناب گل بات کرے پریشان نہ ہویا کر اے گلاں برداشت کرنا اے انبیاء دی سنت ہے اے اللہ دے نبیاں دی سنت ہے ملامت کرنے والے ملامت کر دینے پریشان نہ آیا کر ایویں گھبرا نہ جایا کر اللہ نے تینوں اپنی توحید دا نور عطا کیتا ہے اس اللہ دا شکریہ ادا کریا کر حضرت ابراہیم علیہ السلام آپ دی دعوت کی سینا لا الہ الا اللہ تے میرے پاک پیغمبر
सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी दावत की सीना क़ूलू ला इलाहा, ला इलाहा पढ़ो हज़रा ला इलाहा। मैं तुहानू ला इलाहा इल्लल्लाह दा तर्जमा ना सुना दियां, मेरे एक वीर बड़ी मुहब्बत वाले कोई चंद महीने पहले मैं थोड़ा जा कलाम पढ़िया, कहने लगे कारी साहब दोबारा किसी ने सुनाना, मैं बड़ा ज़ौक रखना, मेरे वीर जरा मुहब्बत रखो हाँ। ला इलाहा इल्लल्लाह, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अफ़ज़लुज़ ज़िक्र ला इलाहा इल्लल्लाह, अफ़ज़लुद दुआ अल्हम्दुलिल्लाह, सुबहान अल्लाह। ला इलाहा इल्लल्लाह पढ़िया कर, एदे तकाज़ियां नूं भी पूरिया करया कर। और मेरे सोने नबी ने फरमाया अफजल जिक्र ला इलाहा इल्लल्लाह, हर नबी दी दावत ला इलाहा इल्लल्लाह। ए ज़मीनो आसमान दे नालों ए कलमा भारी है, और मेरे वीर कुल कायनात नालों भारी है, और पूरी दुनिया नालों भारी है, और ज़मीनो आसमान दे अंदर जो कुछ है ओदे नालों भी एक कलमा भारी है। सुबहान अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मेरे नबी ने इस कलमे दी बड़ी तारीफ की है ना, हर नबी ने एहो ही दावत दी है ला इलाहा इल्लल्लाह। जद मिट्टी दे खिलौने ढह जाना, और जद मिट्टी दे खिलौने ढह जाना, रूह उड़ जानी बुत रह जाना, और रूह उड़ जानी बुत रह जाना। एहो कहंदे कब्रां नूं पै जाना, कहो ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। लवेख लशमा पै गईयां, लवेख लशमा पै गईयां, रूह उड़ गया यादां रह गईयां, डाडियां तकदीरां ले गईयां। ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। जग फानी इसनू छड़नाई, और जग फानी इसनू छड़नाई, जो बीजेगा ओह कुछ वडनाई, जो बीजेगा ओह कुछ वडनाई। सिर पैया पता लगनाई, पढ़ो ला इलाहा इल्लल्लाह, कहो ला इलाहा इल्लल्लाह। आज उस घर नूं टुर चलिया तू, अज उस घर नूं टुर चलिया तू, जद जाके रहना कलिया तू, अज उस घर नूं टुर चलिया तू, और जिथे जाके रहना कलिया तू, एवें दिल ना लाई चलिया तू। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, कहो ला इलाहा इल्लल्लाह। बेड़ा नेकियां बनने लाना है, बेड़ा नेकियां बनने लाना है, खाली आया है खाली जाना है, उथे दौलत कम नहीं आना है, उथे दौलत कम नहीं आना है। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, कहो ला इलाहा इल्लल्लाह। वेला सब ते आना है, कारी मौत ने फेरा
دے آنا ہے، قاری موت نے پھیرا پانا ہے، جیڑا چڑھیا دن اس ڈب جانا ہے، کہو لا الہ الا اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میرا بابا اللہ دی توحید دا اقرار کر لے۔ باپ بڑا غصیلا ہے نا، کہندا ابراہیم تینوں پتھر مار مار کے رجب کر دیاں گا۔ اللہ اکبر۔ لوگو جویں بندے دی زندگی بڑھتی جائے، جویں بندہ پرانا ہوندا جائے، اوویں اوویں شرک بھی زیادہ خون وچ رچدا جاندا ہے، او دا شرک بھی اوویں میں پرانا ہوندا جاندا ہے۔ او شرک نو شرک ہی نہیں سمجھدا، او گناہ نو گناہ ہی نہیں سمجھدا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اگوں جوابی کاروائی نہیں کیتی، اے نہیں آکھیا نوجوانوں اپنے ماپیاں نو اکھاں کڈن والے ہو، اپنے ماپیاں دے نال بدتمیزی کرن والے ہو، اور میرے ویرو آج ذرا کوئی نیکی کر دے، کوئی سواری تے بٹھا لے تے تھینکیو تے شکریہ شکریہ کرنا ہے۔ او ویکھ اپنے باپ دی ہستی نو، او ویکھ اپنی ماں دی ہستی نو، جنہ تینوں اپنے بازواں تے لوریاں دتیاں، جس باپ نے تینوں کندیاں تے اٹھا کے تینوں سفر کرایا، جس باپ نے تیرے نال ایڈیاں محبتاں کیتیاں، اس باپ دا شکریہ کیوں نہیں ادا کردا؟ اس ماں نال اوکھا بولنا ہے، اس باپ کو دور دور جانا ہے، آج ذرا کو تیرے نال بلائی کر دے، بڑا شکریہ شکریہ تے تھینکیو کرنا ہے۔ کدی اپنے ماپیاں دا بھی شکریہ ادا کریا کر۔ حضرت ابراہیم علیہ السلام فرمانے لے اچھا بابا تیرا میرا کوئی مقابلہ نہیں، تو میرا باپ ہے، تو میرا جمن والا باپ ہے، میں تینوں دعوت ہی دے سکنا، میں تینوں پیغام خدا بندی سنا سکنا۔ تے نال اے جملے بولے قال سلام علیک، بابا سلام ہوئے، ابو سلام ہوئے، یہ نہیں کیا چل پھر پراں جے تینوں نہیں تے سانو بہتی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام سبحان اللہ، کیسا انداز اللہ دے نبی نے اپنایا ہے۔ قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی حفیہ۔ ابو جی میں تھوڑے واسطے دعا کرتا رہاں گا، اپنے اللہ کو بخشش منگدا ہی رہاں گا۔ بابا سلام کھوے، اللہ اکبر، اللہ دے نبی دعا کر دے رہے، اونی دیر تک اللہ کو منگ دے رہے جنی دیر تک اللہ نے منع نہیں کیتا۔ فرمایا میرے ابراہیم آج تو بعد اپنے مشرک باپ واسطے دعا نہیں کرنی، مشرک واسطے مواحد جویں مردی دعاواں کرے کوئی فائدہ نہیں، مواحد واسطے مشرک دعا کرے کوئی فائدہ نہیں۔ لوگوں جذباتی باتاں نہیں نے، اللہ دا قرآن ہے، میرے محمد دا فرمان ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ عقیدہ توحید تے موت نہیں ہوئی، تو عقیدہ توحید خاتمہ نہیں ہویا، باویں 100 دیگا پکا 1000 بکرا ذبح کر کٹے ذبح کر، اللہ دی قسم کوئی فائدہ نہیں میرے ویر۔ جے عقیدہ توحید نہیں، جے توحید خاتمہ نہیں ہویا، سبحان اللہ۔ میرے پاک پیغمبر حضرت محمد الرسول
رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن میری شفاعت اس نو فائدہ دے گی جنہیں اللہ نال شرک نہیں کیتا ہوئے گا۔ حضور دی شفاعت انہوں فائدہ دے گی جنہیں اللہ نال شرک نہیں کیتا ہوئے گا۔ میرے ویر میرے بھائی، میں تھوڑا جا اپنے ویرانوں اے بھی اصلاح کر دیاں، ماپیاں نال الجھنا نہیں ہے، ماپیاں نال بدتمیزی نہیں کرنی۔ کئی ساڈے بھائی جذبات اندر آ جاندے نے، جذباتی ہو جاندے نے۔ نا میرے ویر، اے ویکھ اللہ دے قرآن نے تربیت کیتی ہے، اپنے ماپیاں نوں توحید دی دعوت دینی ہے، لیکن جی کر کے عزت دے تقاضے پورے کرنے نے، ادب و احترام دا دامن نہیں چھڑنا۔ سبحان اللہ۔ اور میرے ویرو، ماپے بڑی دولت نے۔ اے باپ جڑا ہے، اللہ دے سونے نبی فرمایا ہے الوالدۃ اوسط ابواب الجنہ، باپ جنت دا درمیانی دروازہ ہے، باپ جنت دا درمیانی دروازہ ہے۔ اللہ موقع دیوے تے ماپیاں دی خدمت کریا کر، اللہ موقع دیوے تے ماپیاں دی خدمت کر کے اللہ دا قرب پا لے، اللہ دیاں رحمتاں حاصل کر لے۔ اللہ تعالی ماپیاں دی خدمت دا موقع دے وے، سجدے چ پہ کے اللہ دا شکریہ ادا کریا کر۔ میرے ویر میرے بھائی، اپنے والدین دے نال محبت کرنی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بڑا سمجھایا، لیکن ہدایت میرے اللہ دے اختیار اندر ہے۔ عقل و شعور دینا اور میرے ویر سمجھ دینا میرے اللہ دے اختیار اندر ہے۔ میرے سونے نبی نے ابو جہل واسطے بڑی کوشش کی تھی، ابو لہب واسطے بڑی کوشش کی تھی، عتبہ شیبہ واسطے میرے نبی بڑی کوشش کی تھی، لیکن ہدایت نہیں ملی۔ ہدایت دینا میرے اللہ دے اختیار اندر ہے۔ دعوت و تبلیغ کرنا، دعوت و اصلاح کرنا، پیغام خداوندی پیش کرنا، ادب و احترام دے نال، محبت دے نال ہر مسلمان دا حق ہے۔ بلغوا انی ولو آیا، ایک گل بھی تواڈے کول اچھی ہوئے، اچھے طریقے نال اگے پہنچا دیو۔ اللہ تعالی میرے سمیت اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔